عزت کسے دی ویکھنا سڑیا کر توجہ میرے وال عزت کسے دی ویکھنا سڑیا کر گڈی کسے دی ویکھنا سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم شریکاں دے سخ مل دے نال نصیباں دے اور سخ مل دے نال نصیباں دے سخ مل دے نال نصیباں دے اللہ لالا کوٹھی ویکھ کے چگی ٹائی نہ کسے دی عزتاں ویکھ کے سڑیا نہ کر کوٹھی ویکھ کے چگی ٹائی نہ ایویں اپنا آپ گوائی نہ ایویں اپنا آپ گوائی نہ کوئی وڈاں گے جو بیجاں گے سخ مل دے نال نصیباں دے سخ مل دے نال نصیباں دے اللہ لالا حضرات میں عرض کرنا چاہ رہا کسے دی عزت ویکھ کے سڑیا نہ کر کسے دا گھر ویکھ کے سڑیا نہ کر کسے دی اولاد ویکھ کے سڑیا نہ کر کسے دی ترقی ویکھ کے سڑیا نہ کر کسے دا کاروبار ویکھ کے سڑیا نہ کر اللہ کئی تے ایڈے سڑیل ہوندے نے ویکھیا نہیں جاندا تے پھر ملنگاں دے گوڑے سر دے کے بہ جندے کوئی ایسا کرے دا بوٹا ادا پٹھا ہی بہ جائے او بھی اگوں الو دا پٹھا بیٹھا ہوندا ہے او کالے جادو والا ٹوٹ کے کرن والا ہیں کر آ تینوں میں تویت دینا اینو ہیں کریں اینو تو قبر تے رکھ کے نا تے اتے پیر رکھ کے تے اتے نہانا تو رات نو قبر دے اتے تویت رکھ کے تے پیر رکھ کے تے نہانا ہے تیرا مخالف اپنی مر جائے انج دے پٹھیاں پٹیاں پڑھان گے ویرو سن لو اے قرآن پاک دیاں دو آخری صورتاں کیڑیاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب پڑھیا کرو انشاءاللہ اے شرارتہ کرنے والا الٹا لٹکے بھی شرارتہ کردہ رہے میرا مولا تینوں محفوظ رکھے گا میرا اللہ تینوں اے جننے مرضی ٹوٹ کے ٹونے کردہ رہے اللہ دے فضل و کرم نال اے سڑن والا سڑدہ رہ جائے گا تیرا نقصان نہیں کر پائے گا اللہ پڑھدا رہیا کر ویرا دکان تے بیٹھ کے پڑھیا کر گھر بیٹھ کے پڑھیا کر بچیاں نو دم کریا کر قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاسات فی العقد ومن شر حاسد اذا حسد اللہ ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما میرے آقا دے صحابہ بھی بیٹھے نے میرے پاک نبی نے اچانک فرمایا تو جو میرے آپ نے اچانک فرمایا یطلع الرجل الآن من اہل الجنہ اے میرے صحابہ